بسم اللہ الرحمن الرحیم میرا بدا شکریہ ادا کریا کر اوے سجنا جے تینوں بخار نے آلے آئے اے تے ویکھنا تیرے جسم دے باقی آزاد درست نے ہاتھ کم کر دے پینے تیری زبان پہ بول دیے تیرے کن پہ سن دینے اللہ دا شکریہ ادا کریا کر اللہ دیا نافرمانیاں نہ کریا کر اللہ نے تینوں ہجے بھی طاقت ہمت عطا کیتی ہے تیرا قلب دھڑکدا پیا ہے تیری زبان بول دی پئی ہے تیری آنکھ ویکھ دی پئی ہے تیرے کن سن دے پئے نے اللہ دا شکریہ ادا کریا کر واشکروا لی ولا تکفرون او دن شکری نہیں کرنی سورہ الاحزاب اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون قال الله تبارك وتعالى في القرآن المجيد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا
یاری دلوں دلوں یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا تو کدی او دے در اتے آیا ہی نہیں تو کدی او دے در اتے آیا ہی نہیں یقین تے پیار نال بلایا ہی نہیں یقین تے پیار نال بلایا ہی نہیں اوے بخش دیتے اوے انہیں بخش دیتے پنگی تے چور بندیا انہیں بخش دیتے پنگی تے چور بندیا یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا غمی وچ خوشی وچ اذکار پڑھ لے غمی وچ خوشی وچ اذکار پڑھ لے ایک بار نہیں بار بار پڑھ لے حمد و ثنا اس پروردگار عالم واسطے جس رب کائنات نے توہانو مینو اور اپنی مخلوقات دے ہر فرد نو پیدا فرمایا لاکھوں کروڑوں درود و سلام توہاڈے اور میرے پیر مرشد سرکار مدینہ محبوب کائنات حضرت محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اوپر پیارے بھائیو دوستو بزرگو اور میری عزت والی پردہ نشین ماں اور بہنوں اس پرفتن دور اندر کائنات اندر بسنے والا ہر انسان پریشان ہے ہر بندہ ہی دکھی ہے کوئی بندہ بیماری اندر ہے کوئی پریشانی اندر ہے کسے نو کاروباری ٹینشن ہے کسے نو اولاد دی پریشانی ہے کسے نو والدین نال رنجش ہے کسے نو کوئی نہ کوئی پرابلم اندر مبتلا ہے آج میرا دل کردہ ہے میرا اللہ ذوالجلال دی توفیق دینا ایسا موضوع بیان کرا جیڑا بندہ کسے بھی معاملات اندر پریشان ہے دکھی ہے تکلیف اندر ہے بیماری اندر ہے اوہو اذکار کرے اللہ دا ذکر کرے جے دی برکتیں ہوئے گی اللہ غم دے بادل ختم کر دیں گے پریشانیاں دا مداوع ہو جائے گا رب کائنات بیمارانو شفاعت کر دیں گے میرا پروردگار اپنے بندیاں نال راضی ہوئے گا تے جدوں پیارے ہو رب راضی ہو جائے تے ہر نعمت اللہ عطا کر دیں آؤ ذرا نوٹ کرے آج سورہ بقرہ آیت نمبر 152 ہے ذرا توجہ نلس اللہ دا قرآن سماعت فرمایا جائے الہ العالمین نے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون اللہ
فرما دینے حضرت انسان چاہیے ہمیشہ ہم تن گوش ہو کے اپنے پروردگار نو یاد کرے ہم وقت اپنے رب دا ذکر کردہ ہوئے اللہ فرما دینے زمین دے اتے رہندیا ہویا تُسی میں پروردگار دا ذکر کرو گے فَاذْكُرُونِي اذکرکم تے میں پروردگار تو آڈا ذکر عرش بری تے کردہ ہوا گا فرمایا وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ ہر معاملے اندر ہر حال اندر خوشی دا معاملہ ہوئے پریشانی دا معاملہ ہوئے کسی مصیبت اندر بھی ہو بیماری اندر بھی ہو وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ میرا بدا شکریہ ادا کریا کر اوے سجنا جے تینوں بخار نے آلے آئے اے تے ویکھنا تیرے جسم دے باقی آزاد درست نے ہاتھ کم کر دے پینے تیری زبان پہ بول دیے تیرے کن پہ سن دینے اللہ دا شکریہ ادا کریا کر اللہ دیا نافرمانیاں نہ کریا کر اللہ نے تینو حجے بھی طاقت ہمت عطا کیتی ہے تیرا قلب دھڑکدا پیا ہے تیری زبان بول دی پئیے تیری آنکھ ویکھ دی پئیے تیرے کن سن دے پینے اللہ دا شکریہ ادا کریا کر وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ او دن شکری نہیں کرنی سورہ الاحزاب 40-41 نمبر آیت اللہ ذوالجلال کی فرما رہے نے کنانو خطاب ہون لگئے اتیام لوگانو خطاب نہیں ہے رب کائنات اتے صرف مومنانو خطاب پہ کر دینے اللہ فرمان دینے فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ اذکروا اللہ ذکرا کثیرا اللہ دا ذکر کرو کون کرن مومن بندے ایتھے اللہ نے مومنانو خطاب فرمایا مومن بندے اللہ دا ذکر یا اللہ دا ذکر کر دینے وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا صبح دے شام اللہ دا ذکر کر دے رو کدے کیس انداز نال آذرا نوٹ کر حدیث مقدسہ سنیا دے بڑی قیمتی حدیث بیان کر لگا ترمذی اندر موجود ہے مشکات اندر موجود ہے صفحہ نمبر 389 شمارے اندر موجود ہے 2189 ترتیب شریف اندر موجود ہے صفحہ نمبر 365 ہے میں چھوٹے چھوٹے اذکار دس جاواں اے دیاں برکتاں تے رحمتاں اللہ والو کنیاں ہون گیاں محبوب کائنات علیہ السلام فرمان دینے جڑا بندہ فجر دی نماز تو بعد اتے عصر دی نماز تو بعد 100 مرتبہ صبح فجر دی نماز تو بعد 100 مرتبہ عصر دی نماز تو بعد اے جملہ پڑھ دائے کیڑا جملہ آسان جیا جملہ بندہ اپنی زبان ہر گز لے آندہ ہے اندہ سبحان اللہ
آقا فرماندے نے اللہ انہوں 100 حج دا ثواب عطا کر دیندے نے میں صدقے تے قربان جاواں صبح و شام 100 مرتبہ اگلا جملہ فرمایا الحمدللہ پہلی گل وے سبحان اللہ اللہ تو پاکے اللہ تو ہر کمزوری تو پاکے اللہ تو ہر نقص تو پاکے اللہ جو چاہے سو کر دکھا سکتا ہے اے دائے مانا سبحان اللہ تے اگلی گل وے حدیث دا اگلا ٹکڑا کا فرماندے نے جڑا بندہ فجر تے عصر تو بعد 100 مرتبہ پڑھے الحمدللہ انہوں اینا ثواب مل دائے میدان جہاد والے جانا ہوئے 100 بندہ تیار ہوئے گھوڑے سوار ہوئے ہر معاملات اندر تسی انہوں جہاد دے میدان ویچ امال تے نالا راستہ کر کے بھیجو جنہ ثواب انہوں ملے گا انہا ثواب اللہ تو انہوں عطا کر دیں گے اگلی حدیث سن میں قربان جاواں محبوب کائنات علیہ السلام فرماندے نے جڑا بندہ فجر دی نماز تو بعد عصر دی نماز تو بعد 100 مرتبہ جملہ پڑھ لوے کیڑا جملہ فرمایا لا لا الہ الا اللہ ایدہ معنی دے مطلب ہے کوئی الہ نہیں ہے لا الہ کوئی الہ نہیں ہے کوئی معبود نہیں ہے کوئی مسجود نہیں ہے کوئی داتا نہیں ہے کوئی دین والا نہیں ہے کوئی نفع دے نقصان دا مالک نہیں ہے کوئی اولادہ دین والا نہیں ہے کوئی بیمار کرن والا نہیں ہے کوئی شفاواں عطا کرن والا نہیں ہے لا الہ الا اللہ مگر دے کلا اللہ سارے معاملے میرے اللہ دے سپرد نے آقا فرماندے نے دا اجر و ثواب کنے جے میں بندہ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے برابر 100 غلام آزاد کرنے دا ثواب مل جائے انہا اجر تینو اللہ عطا کر دیں گے سبحان اللہ سبحان اللہ آقا فرماندے نے تے چوتھا جملہ بندہ پڑھ دائے صبح شام 100 مرتبہ اللہ اکبر ایدہ معنی ہے سب تو بلند و بالا جڑی ذات ہے سب تو اچھی ذات ہے سب تو بڑی ذات ہے تے اللہ دی ذات ہے کی ایمانہ جتے اللہ دا نام آ جائے اللہ اکبر او تو باقی دنیا نیج ہو جائے گی جتے اللہ دا پیغام آ جائے مانا سنے آ جائے بندہ موزن آزان کہندہ ہے اللہ اکبر اللہ اکبر جدو بندہ جملہ سن لوے او دا حق بندہ دکانہ بند کر دے کاروبار بند کر دے ہر شے بند کر دے کیونکہ نام سب تو بلند و بالا دا آگیا ہے او دا پیغام آگیا ہے میں رب میں پروردگارا منوی داتا کہندے نے تو آٹیاں روزیاں دا بھی مالک میں ماں لہذا سب کچھ چھڑ دے ہو آقا فرماندے نے جڑا بندہ جملہ بولے گا قیامت والا دن ہوئے گا اللہ انہوں سب تو زیادہ اجر عطا کر دیں گے
اگلی حدیث ابو داؤد اندر موجود ہے، مشکات دی جلد نمبر 1 صفحہ نمبر 403، ترتیب شریف 376 نمبر صفحہ ہے۔ آج ذمہ داری نال بات کرنے دائے طالب علم قائل ہے، آج ذرا نوٹ کرنا میرے تے تو آڈے محبوب پیغمبر جناب محمد سارے آنکھوں صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ صبح تے شام فجر دی نماز دو بعد تے عصر دی نماز دو بعد 7 مرتبہ جملے پڑھ لوے او دی عظمت شان ویکھنا کی ہوئے گا۔ حضرت حارث بن مسلم تمیمی اپنے والد گرامی کولو نقل کر دینے حدیث مبارکہ دا حوالہ میں دے چکیا۔ محبوب کائنات علیہ السلام نے فرمایا جڑا بندہ صبح شام 7 مرتبہ جملہ پڑھ لوے اللہم اجرنی من النار، اللہم اجرنی، اللہم اجرنی من النار، اللہ منو جہنم تو محفوظ فرما لے۔ آقا فرماندے نے صبح تے شام 7 بار بندہ پڑھ لوے فوت بھی ہو جاوے اللہ انو جہنم تو آزاد کر دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آنا ذرا میرے پیارے برادرم ہر پیغمبر دی بھی خواہش ہویا کر دیئے ایسے اذکار پڑھے جان۔ نبی نوح علیہ السلام اپنے بیٹے نو قریب بلایا ہے، فرما دینے بیٹا آج میں جڑے تینو جملے یاد کروان لگا انو صبح دے شام پڑھیا کر، ہم تن گوش ہو گئے اپنی زبان دے نال تر رکھیا کر۔ کیڑے جملے نے پہلا دے ہوئی جملہ ہے لا الہ الہ الا اللہ۔ اے میرے بیٹے نو کسرت نال پڑھیا کر تے اگلا جملہ ذرا نوٹ کرے آجے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بھی کنے جملیاں نو کسرت نال پڑھ دے، کنی کسرت نال پڑھ دے، ہر روز 12,000 مرتبہ پڑھیا کر دے۔ اے بڑے غلامی دی زندگی بسر کرنے والے ابو ہریرہ بڑی فقیری دی زندگی بسر کرنے والے، بڑی کمزوری دی زندگی بسر کرنے والے، ایک ٹائم دے نوت شائع پھل جاندہ اگلے ٹائم دی فکر ہویا کر دی، مگر وہ کیڑا جملہ ہے محبوب کائنات علیہ السلام نے فرمایا سبحان اللہ و بحمدہ۔ ایک باری پھر آکھو یقین کرو اگلی گل سنیا جے تو ہاڈے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ کسے بھی مصیبت اندر مبتلا ہوئے، پریشان ہوئے، کاروباری ٹینشن ہوئے، مال و دولت نہ ہوئے، گھر دا چولہا نہ چلدا ہوئے، تین حدیثاں ذرا نوٹ کرے آجے میں قربان جاواں جیڑا بندہ انہا جملیاں نال ہما تن گوش ہو گئے اوندیاں چاندیاں چلدیاں پھردیاں لیٹیاں بیٹھیاں اے بندہ پڑھدا رہے اللہ دے لی برکت دے دروازے بھی کھول دینگے، رحمت دے دروازے بھی کھول دینگے، اللہ دے گھر اندر فراوانیاں بھی فرما دینگے۔ میرا پروردگار ہر معاملے اندر عزت شان و شوکت بھی عطا کرنگے۔ او جملے نوٹ کر لو
پہلا جملہ ہے سبحان اللہ و بحمدہ، تے دوسرا جملہ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، تے تیسرا جملہ اللہم اغفر لی، اللہم اغفر لی۔ محبوب کائنات نے فرمایا کائنات دیاں جتنیاں بھی مخلوقات نے، اس زمین دے اندر رہن والیاں، پانی دے اندر رہن والیاں، خشکی دے اندر رہن والیاں، تری دے اندر رہن والیاں، فضاواں اندر رہن والیاں، ہواواں اندر رہن والیاں، پوری کائنات اندر اللہ دیاں جتنی بھی مخلوقات نے، ساری مخلوقات ہمہ تن گوش ہو گئے۔ 24 گھنٹے کوئی جملہ پڑھ دیا نے سبحان اللہ و بحمدہ، تے اونا دا رزق مکدہ نہیں ہے، اونا دا رزق ختم نہیں ہوندا، اونا نو منگن دی بھی لوڑ نہیں پیندی۔ میں صدقے تے قربان جاواں، مفسرین لکھ دینے جیڑا بندہ ہے تینوں حدیثاں ملا کے پڑھ دے، یعنی کہ سبحان اللہ و بحمدہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم اغفر لی، پہلے اللہ دیا تعریفاں، پھر نبی دے درود، پھر اللہم اغفر لی یعنی استغفر اللہ، اللہ سانو معاف کر دے۔ میں قربان جاواں محبوب کائنات علیہ السلام فرما دینے، پھر میرا پروردگار غیب دے خزانے کھول دیندہ ہے، رزق دیاں فراوانیاں فرما دیندہ ہے، کسے دے اگیا تو پہلان دیاں ضرورتاں مک جاندیاں نے، کلہ میرا پروردگار کافی ہو جایا کر دائے۔ وہ کسے شاعر نے آکھے آئے نا، وہ ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول، بڑے بڑے تھے پھیرا پا گئے، بڑے بڑے تھے پھیرا پا گئے، وچ قبران دے ڈیرا لا گئے، کارگن بستر گول بندیا، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول۔ آنا ذرا میرے پیارے برادر، میں تینوں ایک اور حدیث سنا دے ماں، ترمذی اندر موجود ہے، 3388 نمبر حدیث ہے، حدیث بیان کرنے والے حضرت عثمان آنکھو رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے، تو آٹے دے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، بندہ کیڈا بھی بیمار ہوئے، دائمی امراض اندر مبتلا ہوئے، کینسر دا بے شک مریض ہوئے، شوگر دا مریض ہوئے، ٹینشن دا مریض ہوئے، کتنا بھی پرابلم اندر مبتلا ہوئے، محبوب کائنات علیہ السلام نے فرمایا
سلندر وجائے وے اسی بیمار تارے نیا اسی پریشان تارے نیا سانو مکمل نبی دی گل دے یقین جو نہیں آندا جے کتے ساڈا یقین مکمل ہو جائے رب کعبہ دی قسمیں سانو کدے بھی مات نہ آوے آقا فرماندے نے جیڑا بندہ صبح دے شام 3 مرتبہ دعا پڑھ لیندے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم آقا فرماندے نے لم تصبہ فجاتن بلاؤن محبوب کائنات نے فرمایا جڑا بندہ صبح شام دعا پڑھدا ہے 3 مرتبہ اللہ انہوں ہارون والی مصیبت پریشانی تو اللہ انہوں راحت عطا کر دیں گے میں صدقے تے قربان جاواں اگلی حدیث نوٹ کر اس حدیث دے راوی حضرت ابو سعید خدری آنکھو رضی اللہ تعالیٰ عنہ بیان دے ابو داؤد اندر موجود ہے مشکات اندر موجود ہے جلد نمبر 1 صفحہ نمبر 413 ترتیب شریف 420 نمبر صفحہ محبوب کائنات نے فرمایا جڑا بندہ مقروض ہوئے جس بندے دے سر تے قرضہ ہوئے لوکاں دے لکھاں میں لکھاں روپے قرضے ہویا کر دینے ہزاراں قرض ہویا کر دے اے دعا کثرت نال پڑھیا کر فجر دو بعد تے عشر دو بعد 1 مرتبہ پڑھیا کر تے ضرور پڑھیا کر اللہم انی اعوذ بک من الحم والحزن واعوذ بک من العجز والکسل واعوذ بک من البخل والجبن واعوذ بک من غلبۃ الدین وقہر الرجال آقا فرماندے نے رب کائنات او دے تو سارے قرضے دور فرما دیں گے میں صدقے دے قربان جاواں ذرا نوٹ دے کر دے جاؤ نا جڑا بندہ استغفار کردا ہوئے یعنی کہ رب کولوں معافی منگدا ہوئے استغفر اللہ اللہ مینوں معاف کر دے اللہ میرے تے رحم فرما دے اللہ مینوں معاف کر دے میں صدقے تے قربان جاواں رب کائنات دے محبوب پیغمبر فرماندے نے اللہ دے ول رحمتاں دے برکتاں دے دروازے بھی کھول دین گے اللہ دیاں دلاں دیاں نیک تمنا بھی پوریاں فرما دین گے ایک واقعہ یاد آیا حضرت امام احمد بن حنبل آنکھو رحمہ اللہ تعالی اچھی آنکھو رحمہ اللہ تعالیٰ سفر کر دے پینے سفر کر دیا اندھیرا چھا جاندہ ہے جس والے اندھیرا چھایا ہویا ہے سفر بھی لمبا ہو گیا ہے نماز عشاء ادا کرنے مسجد دی تلاش ہوئی ہے مسجد مل گئی ہے نماز عشاء ادا کر دینے نماز عشاء تو فارغ ہوئے تے سوچن پینے میں واپس بھی جاواں تے پہنچ نہیں سکدا اگے بھی جاواں تے پہنچنا مشکل ہے سفر اگلا بھی رہندا ہے پیچھے بھی کافی سفر کر آیا کیوں نہ ذرا تے آرام کر لواں نماز فجر تو بعد نکل پواں گا ادھروں نماز عشاء ادا کیتی لوگاں نوں علم کوئی نہیں ہے نماز پڑھی تے اپنے گھراں دی راہ لئیے
حتیٰ کہ آخر دے خادم صاحب رہ گئے نے تے انہاں نے دروازے لاک کرنے ہندے نے آندے نے بابا جی تو اٹھو پو میں مسجد دے دروازے لاک کرنے نے میں اس مسجد دا خادم فرمان لگے بیٹا گالے میں مسافرہ لمبا سفر کر کے آیا منو اتے ذرا ٹھہر لین دے صبح دی نماز پڑھ کے نکل جاواں گا اندے بابا جی گالے میں منو انتظامیہ والوں اجازت نہیں ہے میں اپنی مرضی بھی کر نہیں سکتا لہذا توانو باہر جانا پینا ہے تقرار ہندے ہندے باہر دے دروازے تک پہنچ گئے نے ایک نوجوان پیا گزر گئے دیکھیا جگڑا پیا ہندہ تے قریب آیا ہے آگے اندے خادم نو یار کی گل بن گئی ہے بزرگوں کی معاملہ برباد ہو گیا ہے کی معاملہ برپا ہویا ہے تے بزرگ کہن لگے پتر گالے میں مسافرہ سفر لمبا کر کے آیا میں تے سٹے کرنا چاہنا منو اجازت نہیں دے رہا لہذا میں تاں پریشانا خادم اندے جناب انتظامیہ والوں اجازت نہیں ہے لہذا میں دروازے نو لا کرنے تے نوجوان کہن لگا بابا جی پریشان نہ ہو تسی مسافر ہو آؤ میرے والے تسی سٹے کر لو میرے گھر دی زینت بن جاؤ میں تواڈی خدمت بھی کر لواں گا اللہ نے جے موقع عطا کیتا ہے مہمان نوازی بھی ہوئے گی مسافر نرچا برتاؤ بھی ہوئے گا تے چلے جاندے نے ویکھیا حضرت امام صاحب نے او جڑا نوجوان ہے انہیں ایک ہوٹل بنایا ہویا ہے نان شاہ پہ نان لگان والا میں قربان جاواں آٹا گونددا دے پڑھدا بسم اللہ تو بعد استغفر اللہ روٹی لگاندا ہے استغفر اللہ کوئی بھی کام کردا ہے استغفر اللہ امام صاحب پوچھ دے نے اے پتر مینوں ایک گل تے دسنا ہر گل اندر تو استغفر اللہ پڑھی جاندا ہے ہر کم اندر استغفر اللہ دے ترانے گائی جا رہے ہیں دس کوئی دا فائدہ بھی ہوئی کوئی تینوں دے ثمرات بھی ملے ہون تے نوجوان کہن لگا بابا جی گلے وے میں تے جدوں دا استغفر اللہ پڑھنا اللہ نے میرے تے رحمتاں دے دروازے کھولے ہوئے نے برکتاں دے دروازے کھول دیتے نے اللہ نے منو کسے شے دی کمی نہیں آن دیتی ہر نعمت منو پروردگار نے عطا فرما دیتی ہے تے بابا جی فرماندے نے پتر کوئی کام رہ گیا ہوئے کوئی کمی پیشی رہ گئی ہوئے تے نوجوان نے ایک جملہ بولیا کوبا مسجد اندران والے پیارے برادر میریاں پیاریاں پہنائیاں تے نوٹ کرے آجے آکھن لگا بابا جی ایک جملہ آندہ ہے بابا جی منو پتہ لگا ہے مصر دے علاقے اندر ایک اللہ دا ولی ہے او دا نام امام احمد بن حنبل رحمہ اللہ ہے میرے دل دی بڑی تڑپ دے تمنا ہے میں اس اللہ دے ولی دی زیارت کر رہا مگر بابا جی گالے وے میرے کول بھی ٹائم نہیں ملدا دل دا شوق بھی بڑھدا پیا ہے میں کسے طریقے جاواں امام صاحب دی زیارت کراواں گل سنی امام صاحب دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے نوجوان عرض کردے بابا جی کیوں روئے ہو اے دی رون دی وجہ کی ہے فرماندے نے بیٹا آج تیری استغفر اللہ دی برکت نال رحمت نال اللہ نے تیری یہ بھی دعا قبول کر لئیے اللہ نے احمد بن حنبل نو تیرے دروازے تے کھڑا کر دیتا ہے میں صدقے تے قربان جاواں
میں خود کدی کدی سوچیا کردا ہاں جنہ سی ایم این اے دیاں منتاں تے سماج دا کردے ہاں جنہ سی ایم پی اے دی منت تو سماج دا کردے ہاں رب کعبہ دی قسم اٹھا کے آکھاں جے انیاں منتاں سی اپنے رب دیاں کر لئیے اللہ انہاں نو دروازے دے بھیج دے وے جنہ دیاں سی جا کے چاپلوسیاں کر دے ہاں جے کتے اپنے رب دیاں کر لئیے جنیاں تعریفاں دے پل انہاں دے بن پیندیاں جے کتے تعریفاں اپنے رب دیاں کر لئیے رب کعبہ دی قسم انہاں دے دروازے تے جان دی لوڑ نہیں ہے میرا تے میری جماعت دا عقیدہ ہے ہر کلمہ گو مسلمان دا عقیدہ ہونا چاہیے جدوں بھی بندہ ہماتن گوش ہو گئے رب کو لوگ کو جو بھی منگے اپنے رب دی حضور منگے اللہ دے سامنے گڑ گڑاوے اللہ تا کر دیندہ جے مینوں یاد آئے ایک بزرگ سن بزرگ انہاں نوں پیسیاں دی لوڑ پہ گئی ہر بندہ انسان ہے نا ضرورت مند ہے ضرورت پہ جاندی ہے تے انہاں نے وضو کیتا مسیتے گئے تے 2 نفل نیت لے نفل نیت گئے تے دعا کرنی شروع کر دی تھی اللہ منو 10,000 روپیہ چاہی دے ہونے چاہی دے ایٹے ٹائم چاہی دے اسے بڑے چاہی دے اللہ منو جتوں مرضی دے میں تیرے کو لینا اللہ دی قدرت ویکھ دوسرے علاقے ایک بندہ رات لیٹے آئے تھے اچانک کو دی طبیعت خراب ہوئی وہ اٹھیا بڑی بڑھا کے اٹھیا تے پریشانی دے عالم اندر اٹھیا باہر نکلے آتے تھوڑا سکون محسوس ہوئے اندر آوے تو کٹن محسوس ہوئے انہیں گاڑی پھڑی ڈرائیونگ شروع کر دی تھی جیویں جیویں جا رہے ہیں انہوں سکون جہاں محسوس ہویا رستے اندر مسجد دا دروازہ کھلا نظر آیا تے ویکھیا گاڑی کھلاری تے اندر جیویں جیویں اندر جا رہے ہیں انہوں سکون ہو رہے ہیں اندر ویکھیا تے کہ بندہ دعا پیا کر دے اندر اللہ منو 10,000 دی لوڑ ہے اللہ میں تیرے کو لینا ہے وہ بندے نے ویکھیا انہیں اپنی جیب چو 10,000 روپیہ کڈیا اس بندے دی تلی تے رکھیا انہیں در انہیں دعا دے ہاتھ ختم کیتے واپس جان لگا تے ایک جملہ بولیا جے میں سانوں لوگاں ہوندی ہے نا اے میرا کارڈ رکھ رہا ہے تے میرا نمبر ہے جے تینوں دوبارہ میں پیسیاں دی لوڑ پئی تے مینوں کال کر دیں ہائے ہائے صدقے جاواں او بندے دا جملہ کمال ہے ہندا ہے او گل سن لے اے اپنا کارڈ اپنے کو رکھ جے دا نمبر میں آج ملایا وہ دا نمبر میرے کول موجود ہے ہائے ہائے چھیدہ نمبر میں ہاتھ میں لایا ہے نا وہ دا نمبر میرے کول موجود ہے میں تے جدوں میں کہنا انہوں کہنا جنوں مرضی بھیجے ہو دیا مرضی اس واسطے میرے پیارے برادر ہمہ تن گوش ہو کے اپنے رب دا ذکر کرنا ہے اللہ دا قرآن بھی اعلان کرتا ہے فَاذْكُرُونِي اذکرکم تے صاحب دل نے بھی کمال کر دی تھی آندہ کیے ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی بن کے رحمت کے میں بے حساب آ گئی لوگوں اللہ دا قرآن عظمت والا ساری کائنات وچ بہت برکت والا جس تے نازل ہویا جس تے نازل ہویا سوہنا رحمت والا نور قبران دے لئی بن مہتاب آ گئی ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی بن کے رحمت کے میں بے حساب آ گئی اس تے حافظ تے قرآن دی کیا بات ہے جس دے سینے چ اللہ دا قرآن ہے حشر دا دن خلقت پریشان ہے
حشر دا دن خلقت پریشان ہے بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی اللہ دا قرآن اعلان کر دے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ پیارے ہو اللہ دے اذکار میں مختلف انداز اندر تو آنو دسے کیڑا ذکر کرو تے اللہ کی رحمتاں تے برکتاں فرماندہ ہے اللہ دے حضور دعائے وے ہم تنگوش ہو کے اٹھ دیاں بیٹھ دیاں چل دیاں پھر دیاں میریاں پہنا کے درخواست ہے آٹا گن دیاں روٹی پکان دیاں چلہ چلان دیاں کدی سبحان اللہ کدی الحمدللہ کدی اللہ اکبر بسم اللہ دے ترانے پڑھ دے رہو تو آڈے کارچے بھی برکت ہوئے گی اولادانو دسو بار جان دیاں توڑ دیاں پھر دیاں پڑھ دے رہو اللہ تو آڈے بار بھی تو آڈے واسطے معاملات آسان سے آسان فرما دے گا اللہ منو اور توانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ